جی، السلام علیکم۔ جی، بسم اللہ، وعلیکم السلام۔ سر، کی حال اے؟ محبتاں تہاڈیاں، اپنا نام دسو جی۔ سر، طبیعت ٹھیک سر؟ جی، بہتر۔ شمسی بول رہیا ہائی کورٹ توں۔ جی، بسم اللہ جناب، شمسی صاحب، بسم اللہ۔ سناؤ، کی حال اے؟ جی جی، خیراں، خیراں، خیراں۔ میں SMS تے کیتا، لیکن اوہ شاید ریپلائی نئیں آیا، تے میں کال ملائی۔ جی جی، بسم اللہ جی، بسم اللہ۔ میں نا ہن SMS وی پڑھنا وا، بالکل پڑھنا جی۔ جی۔ تے سر، چھٹے حصے بارے کی فرماؤ گے؟ چھٹے حصے بارے پروگرام میں ساڈا سن رہیا، لیکن چھٹے حصے بارے جیہڑی شاہ صاحب نے دسی نا گل، کوثر شاہ جی نے کہ مینوں اودوں مطلب چھٹے حصے نے کہیا کہ توں جلدی بول، ایہہ اک الہامی حس اے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ ہاں ہاں۔ ایہہ مینوں وی کئی دفعہ اس طرح ہویا۔ ہاں ہاں۔ اک دفعہ میں اک فنکشن چ گیا تے اوتھے اوہناں نے انعامی سکیم واسطے نا اوہ کارڈ دی قرعہ اندازی کرنی سی نا۔ اچھا۔ جیہڑی اوہناں دی انٹری ہوندی اے۔ تے مینوں اس طرح لگا کہ میرا کارڈ جیہڑا نا اج قرعہ اندازی دے وچ نکلے گا۔ اچھا۔ ہاں، اوہ واقعی اودوں انعام نکلیا میرا۔ ہاں ہاں، کوئی واہوا وڈا سی نا، نکا موٹا سی؟ نئیں، اوہ اک گفٹ پیک سی جیہڑا اوہناں نے دتا سی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا جناب۔ چھٹی حس لازمی ہوندی اے، لیکن انسان غور نئیں کردا۔ اللہ تعالیٰ نے انسان نوں اشرف المخلوقات بنایا اے۔ ہاں۔ پرندیاں چ وی حس اے۔ تے ایہہ چھٹی حس غور کروا نئیں دیندی آپے؟ نئیں، آپ اوہ غور نئیں کرواندی جی۔ اچھا۔ ایہہ انسان نوں غور کرنا پیندا اے کہ مینوں جیہڑی چھٹی حس جیہڑی اے میرے نوں کجھ کہہ رہی اے، اس تے میں غور کراں۔ اچھا اچھا، انڈیکیٹ اوہ کردی رہندی اے، لیکن اسی جان کے، مطلب، اگر اودھر توجہ نہ دئیے تے اوہ وکھری گل اے نا؟ انج ای اے نا؟ جی، اس طرح ای اے نا جی، مطلب اسی اوہنوں غور نئیں کردے، چھٹی حس نوں۔ پنج حساں تے آلریڈی موجود نیں۔ اوہ رہندیاں نیں، اوہ مطلب اوہ بند نئیں ہوندیاں۔ ہاں ہاں۔ لیکن چھٹی حس جیہڑی اے نا، اوہ انسان نوں اک الہامی جیویں دماغ دے وچ اک سوچ جیہی پیدا ہو جاندی اے نا۔ ہاں ہاں۔ ایہہ اوہ چھٹی حس اوہنوں کہندے نیں۔ یعنی ایہہ ہوندی وی درست اے؟ جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ 100% درست ہوندی اے۔ ٹھیک ہو گیا۔ اور مینوں کئی دفعہ، اک وار نئیں، کئی دفعہ اس طرح دیاں، مطلب، چھٹی حس نے زور دینا، میں اگنور کر جانا تے اور واقعی اوہ کم ہو جانا۔ بالکل صحیح اے، بالکل صحیح اے، بالکل صحیح اے۔ تے جیہنوں میں مطلب پا لینا، اوہ میں اپنا بہت مہربانی شمسی صاحب، بہت مہربانی، سلامت رہو۔ سب نوں سلام جی۔ جی، وعلیکم۔ ساری صحت سلامت واسطے دعا۔ جی، بہت مہربانی۔ مولا کائنات تہانوں جلدی صحت یاب کرے۔ آمین، آمین۔ بہت مہربانی، شکریہ۔ اللہ حافظ۔ السلام علیکم۔ السلام۔